رمضان دے دناں نالوں وی افضل دن اللہ نے ذی الحجہ دے پہلے 10 دن بنائے نے۔ رمضان دیاں آخری 10 راتاں افضل نے کیونکہ اللہ نے اس راتاں دے اندر لیلۃ القدر بنائی ہے۔ ان دے 10 دن افضل نے کیونکہ اللہ نے 10 ذی الحجہ قربانی دا دن بنائے۔ انہاں 10 دناں دے اندروں سب نالوں اعلیٰ دن اللہ نے 10 ذی الحجہ دا دن بنائے جس دن ابراہیم دی سنت نو پورا کیتا جاندا ہے، اللہ دی راہ چ قربانی کیتی جاندی ہے۔ تاندلے والے جی میں انہاں 10 دناں دے اعمال افضل نے، انہاں 10 دناں دے اندر کیتا جان والا گناہ بھی اللہ نو بڑا پیڑا لگدا ہے کیونکہ افضل دن نے۔ اللہ اکبر، اللہ نال وعدہ کر لو خاص کر کے انہاں 10 دناں دے اندر جھوٹ نہیں بولنا، غیبت نہیں کرنی، چغلی نہیں کرنی، اللہ نو ناراض نہیں کرنا، ماں باپ دی نافرمانی نہیں کرنی، دکان تے بہ کے دھوکھا نہیں دینا، حرام نہیں کھانا، سود نہیں کھانا، اکھاں دا کنا دا زبان دا زنا، ہر گناہ تو بچنے کوئی انشاءاللہ۔ انہاں 10 دناں دے اندر حضرت عبداللہ بن عمر فرماندے نے جدو 10 دن شروع ہو جاندے اسی بازاراں چ بخاری دی روایت اونچی اونچی اللہ دیاں تکبیراں بلند کر دے، اللہ اکبر اللہ اکبر، جنوں اللہ موقع دے عمل کرو، صحابہ دی سنت ہے اور نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو انہاں دناں چ اتنا ذکر کرنا ہے، اتنا ذکر کرنا ہے کہ اللہ ساڈے دل نو مستقل ذکر کرنے والا بنا دے۔ اللہ ایک گل یاد رکھیو، شیطان حملہ کر دے انسان تے لیکن ہے بھی ادو ہوندا ہے جدو انسان دا ایمان کمزور ہوئے، تے ایمان کمزور ادو ہوندا ہے جدو بندہ اللہ تو دور ہوئے۔ جدو اللہ دے قریب ہوئے گا ایمان تے شیطان پھر حملہ کر سکدا۔ ذکر اتنا کرنا ہے کہ شیطان جی میں ذکر کری جاؤ گے شیطان دی طاقت تواڈے مقابلے چ گھٹ دی جائے گی، تواڈی طاقت ایمان دی ود دی جائے گی، پھر دا نہیں لگے گا شیطان دا، جھوٹ بولن لگو گے نال ہی اللہ رب العزت نو یاد آ جائے گی، خیال آ جائے گا نا بھئی لعنت اللہ علی الکاذب، رک جاؤ، اللہ روک دے گا پر کدوں ہوئے گا جدو کثرت نال ذکر کراں۔ اللہ میں قربان جاواں سیدنا ابراہیم علیہ السلام آخری واقعہ حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر، اللہ جدو چیخاں دے اندر سٹن لگے نے ابراہیم علیہ السلام نو اگ اندر سٹنے، اللہ کلیاں چ مربیاں چ اگ جلائی گئی، اتنی زیادہ اگ جلائی گئی، اتنی زیادہ کہ ابراہیم نو سٹنے ہن اگ دے نیڑے کوئی نہیں جاندا، گرمی بڑی لگدی ہے، جڑا قریب جاندا ہے ماس جل جاندا ہے، اللہ اکبر جسم جلنا شروع ہو جاندا ہے، اتنی زیادہ آگے، اتنی زیادہ آگے شیطان ابلیس ایک بابے دے روپ چ آ گیا، آ کے آندا ہے قوم والے ہو ایک منجیک بناؤ، منجیک بناؤ، ایک پینگ بناؤ، چولہا بناؤ، اون دے اندر ابراہیم نو رکھ کے اگ اندر سٹ دیو۔ ابراہیم علیہ السلام نو منجیک چ رکھ دتا گیا، جدوں سٹن لگے نے منجیک کم نہیں کردا، منجیک کم نہیں کردا، اللہ دی مدد ہے، اللہ دی مدد، فرشتے موجود نے، منجیک نو کم نہیں کرن دیندے، منجیک نو کام نہیں کرن دیندے، پینگ نو چولہا نہیں لین دیندے، پگوڑے نو چولہا نہیں لین دیندے۔ شیطان پھر بندے دے روپ چ آیا، آ کے آندا ہے قوم والےو ابراہیم دے کپڑے لا دیو، ابراہیم نو ننگیاں کر دیو، ابراہیم نو برہنا کر دیو، کیونکہ جڑا کپڑے جدوں کپڑے لتھ جاندے نے شیطان سبق پیا دیندا ہے قوم نو، نمرودیاں نو، آندا ہے جدوں ابراہیم دے کپڑے لتھ جان گے ابراہیم ننگے ہو جان گے، فرشتے دور چلے جان گے، کیونکہ ننگے بندے دے قریب رحمت دے فرشتے نہیں آندے۔ اے یاد کر لو نقطے دی بات، اپنے گھر دے اندر ہوو، اپنے بیڈ روم دے اندر کمرے دے اندر ہوو، کوشش کریا کرو اللہ اکبر اپنے جسم نو ٹکن دی، کیونکہ جدو بندہ برہنا ہو جاندا ہے، ننگا ہو جاندا ہے، جسم ننگا ہو جاندا ہے، رحمت دے فرشتے دور چلے جاندے نے۔ مسلمانوں ابراہیم نو اللہ دی توحید پیچھے
ننگا کر دیتا گیا ابراہیم نو اللہ دی توحید پیچھے ننگا کر دیتا گیا اللہ اکبر اللہ اج رشتہ نہ ملے تے گل چ تبید پا لینے آؤ اج باپ ناراض ہوے تے رفع الیدین چھڑ دینے آؤ اج بھرا ناراض ہون تے درباراں تے چلے جانے آؤ اج رشتے دار ناراض ہون ساتا چالی آؤ اللہ اکبر اللہ تیجا کرن لگ پینے آؤ برادری ناراض ہو جائے گی رشتے دار ناراض ہو جان گے بہنا بھرا ناراض ہو جان گے ابراہیم نے اللہ دی توحید پیچھے باپ ناراض کیتا اپنی ماں نو ناراض کیتا اپنے گھر والیاں نو ناراض کیتا اپنے جسم نو ننگا کروا لیا اللہ اکبر اللہ ابراہیم اللہ اکبر اللہ جدوں اگ اندر جان لگے نے اللہ نے فرشتیاں نو پھر بھیج دیتا ابراہیم حکم کرو مدد واسطے آ گئے حضرت ابراہیم نے فرشتیاں نو نہیں آکھیا اللہ تسی اللہ کولو مدد لے کے آؤ بلکہ ابراہیم فرماندے نے حسبی اللہ میرے واسطے اللہ کافی ہے بولو کون کافی ہے قلنا یا نار کونی بردم و سلاما آگ ٹھنڈی ہوگی اللہ کنا ٹھنڈا ہوا فرمایا اتنا آگ ٹھنڈا ہوئی کہ ابراہیم نو تکلیف ٹھنڈ دا بھی عذاب ہے ٹھنڈ دا عذاب انی ٹھنڈا نہ ہوئی گلزار بن جا ابراہیم علیہ السلام اللہ نے نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ہر بندہ ہر عورت برہنہ اٹھائی جائے گی بغیر کپڑیاں لیکن اللہ ابراہیم نو لباس پہنان گے کیوں نبیاں چوں بھی ابراہیم نو لباس سب سے پہلے وجہ ابراہیم دنیا تے تینوں میری توحید واسطے ننگا کیتا گیا آج جدو سارے ننگے نے ابراہیم میں تینوں کپڑے پوا دیتے توحید بھی آگ چو نکلے کئیاں دنوں بعد آگ چو نکلے آگ ٹھنڈی ہوئی ابراہیم چو ٹردا آوے قوم والے ویکھ کے حیران پریشان چاہیدا سی نا ایڈا بڑا معجزہ ہے کلمہ پڑھ لیندے پر انک لا تہدی ہدایت دینے والا کون ہے جی ابراہیم دے ہاتھ ہدایت ہوندی نا نبی پاک نے چن توڑ دیتا سی جنہ نہیں منیا ہونا ابراہیم نو اگ چوں نکلدا ویکھیا تے پھر منیا ایمان نہیں لے تے ابراہیم باز نہیں آیا اے نہیں کہ اتنے لوکی گلاں کر دینے تے توحید نہیں بیان ہونی اتنے مار پے گی ہیں جی اتنے لوکی پیڑیاں نظراں نہ ابراہیم اگ چوں نکلیا تے پھر آندا ہے او لوگو قولو لا الہ اللہ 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 نہیں انشاءاللہ اگلے جمعے سے ابراہیم علیہ السلام دا مکالمہ ابراہیم دا مکالمہ اپنی ماں نال اپنے باپ نال جڑا ابراہیم نے بچپن چ کیتا بچپن چ ابراہیم نے مکالمہ اللہ دی توحید دا اللہ تینوں تیری عزت دا واسطہ جویں ابراہیم تیرا فرما بردار سی سانو بھی ایویں فرما بردار بنا ہن بڑی گزمائش نہیں آئے گی اذان ہے نا امتحان ہے اذان ساڈے واسطے اللہ ویندا ہے اذان ہوئی ہے کیڑا دکان تے بہے گا تے کیڑا مسیتے ہے ماں باپ بڈھے ہو گئے نے تے ادمائش ہے امتحان ہے کیڑا فرما برداری کر کے جنت لے گا تے کیڑا نافرمانی کر کے جہنم چ جائے گا اے 10 دن بھی ساڈے واسطے امتحان نے اتنا ذکر کرنے خاص طور سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ پڑھو گے انشاءاللہ ادھر دھیان میرے ال کرو پڑھو گے انشاءاللہ کیڑا کیڑا انہاں 10 دناں چ انشاءاللہ روز 100 باری تسبیح پڑھے گا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ سجا چکو جنہاں نے پڑھنی ضروری نہیں بھی سارے چکو پڑھو گے نا انشاءاللہ اللہ جنہاں نے ہاتھ چکے نے پڑھن دی توفیق عطا فرما یا اللہ سانو سارے نو ابراہیم علیہ السلام دی سیرت عمل کرن دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین نو ذی الحجہ یوم عرفہ انشاءاللہ
انشاءاللہ اللہ نے چاہیا 9 ذی الحجہ یوم عرفہ ان دی فضیلت اگلے جمعے بیان کریں گے. قربانی دے حوالے دے نال چند گزارشات سماعت کر لو. صاحب استطاعت واسطے قربانی ضروری. عورت دی طرفوں بھی قربانی ہو سکتی. عورت خود بکرا گائے ذبح بھی کر سکتی. بخاری شریف دی روایت. عورت چھری چلانا چاہے تے چھری چلا سکتی ہے. بکرا چھترا جو بھی قربانی کر سکتی. تیسرے نمبر تے میت والوں قربانی نہیں. حضرت علی والے ایک روایت منسوب کیتی جاندی ہے. یہ روایت ٹھیک نہیں. ان دے اندر راوی نے جڑے کمزور نے. حضرت علی وال کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے داماد حضرت علی 2 قربانیاں کر دے. ایک اپنی ایک نبی پاک دی. اگر یہ روایت ٹھیک بھی ہوئے تے حضرت علی دا خاصہ ہے. کیوں؟ حضرت عثمان بھی تے آپ دے داماد سن تے حضرت علی نالوں مالدار بھی سن. قربانی کر سکتے سن پر آپ نے قربانی میت دی قربانی اچھی بولو میت واسطے صدقہ ہو سکتا ہے. قربانی جانور واضح طور تے کانا نہ ہوئے پینگا نہ ہوئے واضح طور تے لنگڑا بھی نہ ہوئے بہتا بیمار بھی نہ ہوئے صحت مند سونا جانور خوبصورت اور خاص طور تے اس بات دا خیال کریو 10,000 دا بکرا کر لیو پاویں لاکھ دا کر لیو دل دے اندر ریاکاری نہ آن دینا. کسی دی قربانی نو حقیر نہ سمجھنا. کسی دا بکرا ویکھ کے نہیں کہنا بھی آگ لے لے. ان دا مطلب ہے بھی تو بڑا چنگا لے آئے تے انہیں کی لے لے. اللہ دی عطا ہے جنہاں نو اللہ نے دیتا ہے. اونٹ کر دینے گائے کر دینے. کٹے دی قربانی تو بچو. کیوں؟ ہو جاندی. بعض سارے علماء کہندے نے ہو جاندی. لیکن جدو گائے موجود ہے پھر مشابہات تو بچنا چاہیے. مشابہات تو بچنا چاہیے. شبہاں تو بچنا چاہیے. اسی طرح قربانی عید دی نماز تو بعد ہی جس بھائی نے قربانی کرنی ہے جدو ذی الحجہ دا چن نظر آ جائے اے ازمائش ہے. ناخن نہیں کٹنے تے 10 دن داڑھی بھی ہے. ایک کام اوکھا ہے کچھ نہیں ہوتا. رکھ کے ویکھو انشاءاللہ. بال بھی نہیں کٹوانے تے ناخن بھی نہیں کٹنے 10 دن جس قربانی کرنی ہو. ایک روایت آندی ہے کہ جڑا قربانی نہیں کر سکتا وہ ناخن نہ کٹے تے بال. نبی پاک نے فرمایا ایک صحابی نو اللہ دے نبی میرے چ استطاعت نہیں قربانی دی. بکری ہے جندا میں دودھ پینا. اللہ دے نبی نے فرمایا نو ذبح نہ کر تو ناخن نہ کٹی بال نہ کٹوائی اللہ تینوں قربانی دا ثواب دے گا.